بر محمد والے محمد اپنے اپنے مرحومین دی بخشش واسطے بھی باواز بلند صلوات پڑھیں۔ بارہویں آقا دے ظہور دی تاجیل واسطے بھی صلوات پڑھو۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد، صلوات۔ والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین، سید العرب والعجم مکی المدنی، قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین، صلوات۔ وعلی وزیرہ وخلیفتہ وابن عمہ ووارث علمہ علی ابن ابی طالب امیر المؤمنین، صلوات۔ زینت المسجد والمنبر فاتح العہد والبدر والحنین، وبیر العلم ابی الحسن والحسین، سید الاولیاء امام الہدی امیر المؤمنین، صلوات۔ وعلی السیدۃ الجلیلۃ المخدومۃ المظلومۃ المغمومۃ المحرومۃ عن حق میراث ابیہا، التی قالت صبت علی مصائب لو انہا صبت علی الایام سرنا لیالیہ، وعلی اولاد الطیبین الطاہرین المعصومین، علی الحسن المعصوم المسموم، والحسین الغریب المظلوم۔ حسین کوئی ذات دا غریب دنائی، حسین قدوں یہ غریب جدہ غازی جیا پھرا مارے گیا، اجرکم اللہ۔ جدہ اکبر جائے پتر دے سینے چ برچھی لگ گئی ہے، کلہ رہ گیا غریب کربلا، اجرکم اللہ۔ کہیں لے سجے دے دے، کہیں لے کھبے دے دے، وقت مقتل دروے کیا دا کھڑیا ابطال الصفا ویا فرسان الہجا، مالی انادیکم فلا تجیبون، دا کھڑے ہو میرے سونے شاہ سوارو، اجرکم اللہ۔ دا کھڑے عباس اکبر مسلم ابن اسجا، کدے ٹر گئے ہو میں کلہ رہ گیا، اجرکم اللہ۔ آدھا کھڑے عباس، یا جڑی دہویں دی رات گزریے، میں تو انہوں اکٹھا کر کے آدھا رہا، تو آپ ہی لگے ونیو، میریاں بھیڑا میں نال لئی ونیو، او میں نو آدھے آئے مولا تینوں کلہ نائے چھڑے دے،
گمل اللہ دا کھڑے عباس تو سندا دے آوے مولا تینوں کلا نہ چھڑے سائیں آؤ ویکھو میں کلا رہ گیا او شرفا آؤ رل کے پوچھنے ہیں مولا لاشنوں تو کوئی حقلہ نہیں مرے او ٹر گیا نو تو کوئی نہیں سڑیں دا لاشنوں جو حقلہ کھڑا مرے نائے تسیں تینوں پانی بیواوے مولا گھوڑے تے سوار کراونا لا کوئی نہیں گھوڑے تے سوار کراونا آدھے نہ تساں مقتل لاشن و حقلہ کیوں کھڑا مرنا ہے آپ غریب کربلا کھڑا دے قومو ان نومتکم ایوہ الکرام ودفعو ان حرم رسول اللہ آدھے مٹھیاں نندرہ جو اٹھو میریاں بھیڑا دے پردے بجاؤ اجرکم اللہ اجرکم اللہ اتنا پیارا ہے سبحانہ دا پردہ آخری لے کوشنا ودا کریں دا جو زینب دی چادر بچونے آدھا کھڑے عباس اٹھی زینب دی چادر بچا میں لحظے دا مہمانا زخمہ تو چور چور آئی شرم کر کے نرو زندگی دا نہیں پتا اجدہ محرم لحظے دا مہمان حسین زخمہ تو چور چورا تیران دے زخم تلواری دے زخم نیزیاں دے زخم او جوانو فقط تیران تلواری تے نیزیاں دے زخم نائل او کتھائیں عباس دے بازوان دا زخم جی اجرکو ملل اجرکو ملل کتھائیں اکبر دی جوانی دا زخم ایک زخم آئی جڑا بونگے رائی کرو سوالو کیڑا زخم او زینب دی چادر دا زخم او پتہ اس میں لحظے دا میں مالا او میں ٹور وجڑا ہے میری زینب دی چادر لٹی اجرکو ملل اجرکو ملل گھوڑے دی زین ڈھلی ہوئی واگا ترڑی ہوئی حسین زخمی گھوڑے دی واگ نپی ودے خیمیاں دے دروازے تے آیا کھڑے آکیا دا کھڑے میریاں تسیاں بھیڑا میرا آخری سلام اجروں کو ملل جوان سونے لگ دن حسین دے گا مجروں اجروں کو ملل غریب سلام کر کے آدھے او میریاں تسیاں بھیڑا او میریاں پردیسی بھیڑا او میریاں جنگلیں چرول کے مرنا لیا بھیڑا اجرکم اللہ میرا آخری سلام تو آدھے کول پوچھنا بھیڑا نو جو پتائی ویر لحظے دا مہمان ہے بھیڑا آرام کرتے تو کوئی نین بیٹھیاں وقت زینبام بھیڑ نائی حسین آم پھرا نائی ایک لحظہ حسین دے چہرے تو نائی وس دی کئی گھنٹے پھرا دا چہرہ وے دی آئی جدہ آلیہ دی شادی عبداللہ نال ہوئی آئی علی شرط رکھی آئی عبداللہ میری زینب تے حسین دا وکھرا پیارے او جدہ آلیہ بھرانو ملن ونجے روکے نہیں وہ بھرائے آدھا کھڑے میرا آخری سلام اجرکم اللہ حوصلے نال تھیاں دے پردے ہولی میں نو گرزدہ حسین تے آلیہ دا وکھرا پیارا کے سلام کی دے ساریاں بیبیاں خیمے دے اندروں آ گئی ہیں کوئی آدھیے بابا میرا سلام
کوئی آدھی چاچا میرا سلام زینب عالیہ کھڑی آدھی ویر باہر کیوں کھڑے خیمے لنگا آدھے اماں دی جائی میں زخمیاں تو میری بھیڑے کی میں برداشت کرے سے جدہ حسین آکھے میں زخمیاں آدھی ویر گھبرا نہیں تو کوئی پہلا زخمی تنائے اور میں تمانو پٹیاں بندی رہیا بابے نو پٹیاں بندی رہیا اور میں تا حسن براد جگر دے ٹکڑے ہچاں دے لیندی رہیا خیمے لنگا بھین خون صاف کری اجرکو ملل حسین آدھا کھڑے اماں دی جائی ایتینی بے صوبن عتیق اماں دی جائی میرا نماز دوے لے پرانا لباس دے عالیہ پرانا لباس دیتا ہے روایت لفظ خرکہو و مزکا حسین بہن دے سامنے پرانا لباس پڑھے وقت سے بے تنقیتا ہے ویدی کھلی آئی بھیڑا دیے ویر میں تا سمجھے آئے جو بدن دا خون صاف کرے نئے میں سمجھے آئے تلوار پجھے نئے نویاں پوشاکاں منگیا تیرے لباس تا جبرائیل جنت جلایا نئے او بھین نویاں پوشاکاں دے جی اجروں کو ملل اجروں کو ملل پرانا لباس کیوں پہنا ہے آدھا کھڑے زینب پرانا تاں پایا میں جتنے آئے ہوئے نے کرائے دلوگے انہیں تھوڑی دیر بعد میں مری ونجنا ہے میری لاش لوٹی پائے ونجنی ہے کوئی امامہ کوئی ابا پرانا تاں پہنا تین جو یحرم محرم میری لاش دے آوڑا ہے کوئی کپڑا تا ہوئے اجرکم اللہ اجرکم اللہ عزادران سید الشہداء حسین مولا پرانا لباس دے بیٹن کی بھیڑا دیے ویر میری حسرت ایک واری خیمے جا حسین دے اماں دی جائی کان لا ظالم تانے کھڑے مرے دل آدھے کھڑے نہ حسین ہونا بھیڑا دے اولے للائے میدان جا اجرکم اللہ میں نے دشمن تانے کھڑے مرے بھیڑا دیے منہ چلا ایک واری خیمے جا حسین مولا خیمے جائے نادن حکم کر آدھی حکم نہیں کریں دی میں نے اماں دی وصیت یاد آئی آدھی ویر میں نے ماں کی آئی جدا آخری ویلے بھرا ملن آوی پرانا لباس منگی میدان ونجن لگی زینب بھرا دا گل جو ملوے وقت جیندہ بھرا نی لبنا ویر میں نو گل چما اجرکم اللہ میری حسرت ہے آخری واری بھرا نو گل چما حسین مولا گل ودھائے آدھی ناوے ویر ادو تگل بابا تنانا جملے آئے ادو تگل ماں زہرائی وہ سے دین دی آئی آج میری حسرت ہے میں نو ادو گل چما جدو تھوڑی دیر بعد شمر دا خنڈا خنجار حسین سجدے جو سر رکھے بہن وہ سے لمنے شروع کی دل پہلا بوسہ لے گیا دیے نانے محمد ابو سیہ ماں زہرا دبو سیہ باب علی دبو سیہ ویر حسن دبو سیہ آخر دیا دیے اجڑی زینب دبو سیہ اجرکم اللہ حسین مولا سجدے چو سر جائے آدھے زینب راضی ہے آدھی رب راضی ہے ہن حسین آدھے نمان دی جائی تائیں ماں دی وصیت پوری کیتی ہے ہن میری بھی حسرت ہے آدھی حسین
بہن حاضر رہی میں جو آدھی بھائی والا پتر توے آئے نا جڑے دے چھوڑے نا کوئی شے مانگ میں دیوا حسین دے اچھے نہیں ایک واری اپنے خیمے جا عالیہ اپنے خیمے جائیے حسین آبادہ پردہ بڑھائے آدھے زینب ایک واری سر تو چادر لہا او میں نو سر جمع میں نو کے نیزت اوڑایا تائیں اٹھ دی گانت اوڑائے گئے لے اس جی اجرکم اللہ حوصلے نال تائیں اٹھ دی گانت گئے لے اس بازار گئے لے اس بازار اجرکم اللہ میں نو کر حسین دے اماں دی جائی منت لا ایک واری اپنے خیمے عالیہ اپنے خیمے آئی حسین پردے بڑھائے آدن ایک واری سار تو چادر لہا میں نو سار چما او میں نو بازار چموکا نہیں ملنا او میں نو کے نیزت اوڑا تائیں اٹھ دی گانت اوڑا اجرکم ملل بہن مل لے حسین غریب کربلا ٹردہ ہویا اچھے آئے جچھے بیمار کربلا بستر بیماری تے ستے ہوئے آئے آندہ ڈٹھے بابے نو سجاد اٹھن دا ارادہ کی دے حسین دن لال سموان عزادار بیٹھے ہو سید سجادہ دے بابا تیری جو حالت بن گئی ہے چاچا حبیب کی دے عباس کی دے مسلم کی دے او جوانو اکبر دا پچھن تو پہلے حسین تجربہ کر چکے ہیں جو پھرا کمر دا زوروں دے لے آدھے سجاد تو کتنے تائیں پچھدہ راسے میں دسے دا راسا او یا تو بچ گیا یا میں بچ گیا میں لحظے دا محمالا او تو جانے پھپیاں جاننی شام دے بازا اجرکم ملل سجادہ دے بابا میں تیرا وڈا پوترا میں تیری مدد کرنا میں جہاد کرنا حسین دے سجاد تم بستر تے سام تیرا اے جہاد نہیں تین جہاد اکبر کرنے آدھے بابا دسا جہاد اصغر کیڑے جہاد اکبر کیڑے حسین کھڑا دے سجاد سینے جو پھل برچی دا کھا کے سمجھنا چھوٹا جہاد او بازو کلم کرا کے من دریات سمجھنا جہاد اصغر تیرا ضربنال کو سمجھنا چھوٹا جہاد آدھے مادی چادر دواز خیجے اے جہاد اصغر وقت میں نو دسا جہاد اکبر کہڑا ہے حسین دے ماوان دے سرات چادران نہ ہوڑا کہیں لے اس بازار کہیں لے اس دربار سجا دے بڑا جہاد اور تو جانے جہاد اکبر جانی اجرکم اللہ میرا مولا میں نو طاقت دے حسین دی شہادت دے چند جملے سنا لو ہون ٹرن لگے سارے پردے دارانو صدے اکٹھا کیتے حسین سامنے پردہ دار بہائل اپنی ابا لہائیے ابا نلو حسین پٹیاں جدا کیتیاں ایک ایک پردہ دار دے مچھے تے پٹیاں بدھیاں حسین دی دھیا دیے بابا خیر تہے سادے سرن تے چادریں موجود نمک نہیں موجود پٹیاں کیوں بن دے ہو حسین کھڑیا دن میری دھی جدہ مشکل مردانوں بھجنا پائے بنے انہاں دی دستار جھاڑویں دیئے اور جدہ گئے مشکل عورتانوں بھجنا پائے بنے انہاں دی چادر لہویں دیئے میں تو دے برکے ودا
حوصلے نال بہنا نال ودا ہوئے ٹرن لگے غریب کربلا 4 سالان دی سکینہ دامن پی ودیے آدھی ودیے بابا انج لگ دے تو سی موت دی تیاری حسین کھڑا دے میری دھی من لا ناصر لہو ولا معین مینوں دسا جیندہ غازی ٹر ونجے جیندہ اکبر ماریا ونجے او موتر نہ ونجے تکے کرے آدھیے بابا و تو منہ چلا رکتنا الہ حرم جدلا بابا و تسانو نانے دے مدینے پچھا حسین آدن سکینہ اور بابے دے واسموک گئے اجرکم اللہ ہن دھیا دیے بابا وقت منت لا ایک واری مٹی تے بائے حسین مٹی تے بیٹھے نہ دیے بابا منت لا جھولی بنا حسین جھولی بنائیے دھی بابے دے گلے چبائیں چپائیں آدھیے بابا منت لا ایک مشت خاک را بار سر من بگدار او بابا بک مٹی دا چا دھی دے سر جرلا اپنی آنکھی نال ڈٹھی وان دھیاں یتیم اجرکم اللہ کیویں ہوندیل حسین بیٹھا دے سکینہ بابا لحظے دا مہمان بابے نی لبنا پھوپیاں نو تنگ نہ کرے جتھا جا ملی سم پوے ہو گئے ودے غریب کربلا گھوڑے تے سوار ہوئے میدان جنگ چائن ایڈی سونی جنگ کیتی ہے عزادار بیٹھے ہو میمنہ تے حملہ میسرہ تے حملہ لشکر نو اگوں لا لے آئے بھج دے ہوئے لشکر نو آدھے میرے نال کھلو کے لڑو تسا میرا غازی مارے میرے نال کھلو کے لڑو تسا میرا اکبر مارے بھج دیوں یا فوجا دیا اجاتا بھرا مار گئے اجاتا بچڑے مارے گئے ہاشمی جوان اجرکم اللہ ازادارو جنگ ود لڑ دے آئے جو ہاتھے پھے گئے بھی جو آواز آئیے حسین ہون وعدہ وفا کر میں راضیا او جوانو حسین تلوار نے آمیں جبائیا گھوڑے دی گردن تے چھپکی مار گیا دن گھوڑا ہون جنگ موک گئی اجرکم اللہ جلدی کر میں نو بھیڑا دے خیمے دے قریب لے ونجا او جوانو حسین دا گھوڑا ٹرائے کوئی تیر مرین دے کوئی تلوار مرین دے کوئی نیزہ مرین دے جنو کوئی شے نہیں لب دی آدن مارو ایدہ غازی کوئی نہیں اجرکم اللہ ایک ظالم پتھر مارے جڑا حسین دی پیشانی چ لگے خون صاف کرن واسطے حسین جھکے بے ظالم تیر مارے جڑا سینے چ لگے اتنا سخت تیرا حسین سامنے کٹھن دی کوشش کی تھی تیر نہیں نکلا حسین کنڈا لے پاسوں کٹھایا او ظالمہ ایک تیزہ مارا اتنا ظلم دا نیزہ جدے نیزہ ونیا ادائی حسین پھر ویدائی اجرکم اللہ ایک وقتی ہو جائے حسین زین تو سجے رخسارے دیوار زہرا دے دو پتر اور دوہاں دی اپنی قسمت ایک دے جنازے جو تیر بیدہ جنازہ کئی باہر تیران دے اجرکم اللہ ازادار بیٹھے ہو جدا حسین لتھے راہوار نو پتہ لگ گئے میرا سوار لہ گیا ہے او جوانو ذل جناؤنا قدمت واپس آئے آکے کانال مولا کیا دے
اسا شیعہ قوم گھوڑیاں دی پجاری نہیں ہے کلا حسین ایو گھوڑا ہاں جڑا حسین دی حفاظت کھڑا کرے میں آ کے دشمنہ نال لڑ